تھوڑی دیر واسطے آئے ہیں چلے جاؤں گے اللہ دے محبوب بھی آئے نے اللہ دے محبوب دی آمد دا بھی مقصد ہے بہ جاؤ میں بار بار نہ آکھنا پوے تسنو نہ بٹھانا پوے وقت نہ ضائع کرو بہ جاؤ کرسیاں خالی پئیاں نے اور ایک نبی پاک دا میلاد ہے پھر اللہ دے نبی آئے کہ انہیں فرمایا لوگو قرآن پاک دی جڑی آیت میں پڑھی ہے رب کریم نے دسیا آئے اس واسطے نے کہ تانوں سچے رب دی پہچان کراون اعلی حضرت نے دسیا کہ فیض ہے یہ رضا احمد پاک کا ورنہ ہم کیا سمجھتے خدا کون ہے میرے آقا دی آمد تو پہلے لوگ ایسن پر بے ادبی اور بے حیائی ظلم و ستم کفر و شرک دا اندھیرا سی اللہ کریم نے فرمایا میرا نبی اس واسطے آیا کہ یخرجہم من الظلمات الی النور فرمایا اس واسطے آیا کہ تو انہوں انہاں اندھیریاں وچوں کٹ کے قرآن والے نور والے پاسے لے آئے خدا نام ہے ایک دوسرے نام لگے رہو بابا جی سارے بندے کوئی بندہ نہ بولے ہر بندے کی توجہ میرے وال نہ ہوئے میں جس رب دی گل کر رہے ہیں اس رب دے قرآن والوں ہوئے خدا دا نام اپنا ایمان بھی بچاؤ تو دنیا بھی بچاؤ کیونکہ مولا علی فرماتے ہیں یہ نہ دیکھو کون بات کر رہا ہے یہ دیکھو کس کی بات کر رہا ہے خدا کی بات کر رہا ہے مصطفیٰ کی بات کر رہا ہے اگر تم بندے خدا کے ہو امتی مصطفیٰ کے ہو پھر تمہارا حق بنتا ہے بندے کو نہ دیکھو اس کی بات کو دیکھو رب کریم نے فرمایا لِتُؤْمِنُوا بِاللَّهِ پوری آیت پر دینا فرمایا اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا اللہ اکبر کبیرہ فرمایا البتہ ہم نے آپ کو بھیجا اے محمد صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم شاہد مبشر نذیر بنا کر خوشخبریاں دین والا جہنم تو ڈر تو جہنم تو ڈراؤن والا بنا کے بھیجیا گواہ بنا کے بھیجیا اور اللہ کریم نے تھے اس وچ نبی دیاں شانہ صفتہ دسیاں کیڑیاں کیڑیاں شانہ نل بھیجیا اگے دسیا کیوں بھیجیا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ اس واسطے بھیجیا ہے بندیوں اسا اپنے نبی نو اس واسطے پیدا کیتا دنیا وچ بھیجیا لِتُؤْمِنُوا بِاللَّهِ تسی اللہ تے ایمان لے آؤ وَرَسُولِهِ اللہ تے ایمان لے آؤ اللہ دے رسول تے ایمان لے آؤ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ اور رسول دی عزت کرو تعظیم کرو مدد کرو وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا پیاری آلیوں کہتے رب دے قرآن تے بھی نے بول سکتے پھر کدو بول سو بول سبحان اللہ اے پچھلے بندے بھی بولو سبحان اللہ وہ اسی روز بول دے پہیاں تے دیکھ دے پہیاں محفلہ دے جانے ہیں کہتے بولنے والا کوئی مریا نہیں رب دا نام لینا سبحان اللہ کہتے کسی نو بخار بھی نہیں ہویا جان بھی نہیں نکلی الٹا طبیعت خراب ہوئے تے ٹھیک ہو جاندی ہوندی ہے اس واسطے توجہ فرماؤ آج زبان کھلی نے سورہ یاسین رب دا قرآن دس رہا قیامت والے دیہاڑے تیری زبان بند ہو سی اس وقت تو چاہے کہ میں بولا پر زبان بند ہو سی ہاتھ نہیں بولے گا پیر نہیں بولے گا لیکن اللہ دے بندے تیری زبان بند ہو سی اج زبان کھلی ہے اج بول لے دل یاد نہیں بنایا ہے تعریف نہیں زبان اکھیاں بنائیاں سونے دے دیدار واسطے فرمایا لوگوں اساں اپنے رسول نو بھیجن دا وجہ تے پہلا مقصد دسیا ہے تسی اللہ دے بندے بن جاؤ اللہ تے ایمان لے آؤ اللہ دے رسول تے ایمان لے آؤ فرمایا وَتُعَزِّرُوهُ رسول دی عزت کرو تعظیم و توقیر کرو وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ اور دی مدد کرو تے تسی رسول دی مدد کی کر سکتے ہو اللہ دے بندیو یہی مدد ہے رسول اللہ دے دین دی مدد کرو وَتُسَبِّحُوهُ اور اتنے بڑی قابل غور گل لے آج لوگ تسبیح پڑھ دینے سبحان ربی العالی تسبیح دے اتنے رب دی تعریف پڑھ دینے بالکل ٹھیک ہے لیکن علماء مفسرین فرمانے نے ادب اللہ نو ادب کتنا پسند ہے ادب کتنا ضروری ہے اللہ نے اپنیاں تسبیحاں بعد وچ حکم دیتا اپنیاں تسبیحاں دا فرمایا وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا صبح بھی شام بھی اللہ دیاں تسبیحاں پڑھ دے رہا کرو
اور کئی مفسرین نے لکھا ہے اس تو مراد صبح دی نماز ہے شام دی نماز ہے اللہ اکبر لیکن اللہ نے تسبیح فرمایا بعد وچ نے میرے نبی دا ادب پہلے اور کائنات والے تسبیح اسے دیا قبول ہون گیا جدے دل وچ پہلے اللہ تے اللہ دے نبی دا ادب ہوئے گا تا کر کے ساڈا پیر بہو فرماندا ہے تسبیح پھری او پیرا جے تیرا دل نہ پھریا تے کی لینا تسبیح پڑھ کے چلے کٹے پر کچھ نہ کھٹیا تے کی لینا چلیاں وچے وڑ کے علم پڑھیا جے تو ادب نہ سکھیا اج نہ ماں پیو دا ادب نہ استاد دا نہ خدا رسول دا علم پڑھیا پر ادب نہ سکھیا تے کی لینا علم نو پڑھ کے جاگ بنا اے دودھ جمد نہ باہو پامیں لال ہون کڑ کڑ کے اللہ اکبر کبیرہ سفیان مرتضی راجہ سفیان نو جاگ لگی ہے نہ مرشد نے جاگ لائیے کرم دی میاں صاحب فرمانے نے فرمایا تد وجود تیرے وچ شیری تے روغندار سمانی مرشد لاوے جاگ کرم دی تا جمے دودھ پانی آج بڑے بڑے مولوی پیر کہتے ہیں جناب ساڑھا اشتہار جناب ذرا وڈا کر کے لکھے ہو پتہ لگے فلانی جگہ بندہ رہن ہے فلانی مسجد دا خطیب ہے قربان جاوا پر راجہ سفیان مرتضیٰ میرے میرے علی دا فیض خواجہ محمد شفیع لجپال نے ذریعت واسطے نال پہنچے آئے انہاں کیا میرے مرشد نے میں نو جڑا راہ دسیا ہے انہاں کیا ہے اوے اپنے نام دے اشتہار بورڈ جڑا لاوے گا او دا نام مٹ جائے گا جڑا رب رسول دے نام دی ادب دی گل کرے گا کراوے گا اللہ دی قسم ہے وہ آپ میں دنیا تو چلا جاوے گا وہ دا نام صبح قیامت تک باقی رہ جائے گا اس واسطے کہ اللہ دے ولیاں دا یہ فرمان ہے اور جڑیاں گڑیاں آپے اڑیاں اور کبھی نہ چلنے اچھائیاں او گڑیاں اے چڑھ دیا اونچیاں جڑیاں سائیاں آپ چڑھا پیالی علیہ توجہ فرمانا حدیث سے مبارکہ میں نہیں سنانا صرف مفہوم مختصر عرض کرنا موجم تبرانی دی یہ رب دا قرآن سنایا اور نبی دا فرمان بھی سنو اللہ دے پاک کلامات جو لوگوں قرآن در رتبہ وکھرا ہے جن نبیاں وچوں نبیاں دے سلطان در رتبہ اللہ دے پاک نبی نے فرمایا جس دی روایت مولا علی کر دینے سونے نبی نے فرمایا بندہ زمین تے ٹردا ہوئے ٹپی علی آلیو توجہ میرے ور رکھنا بندہ زمین تے ٹردا ہوئے کوئی کاغذ دا ٹکڑا تلے پیا ہوئے اتے رب سونے دا یا اتے پیارے کسی دا نام لکھیا ہوئے میرے آقا نے فرمایا اے نہ سمجھو یہ مولویاں اشتہار لا کے پیرہ تلے سٹ چھڑیا ہے کہ ہاں جی مولوی صاحب دی وقتی طور تے بلے بلے ہو گئی ہے لیکن دیکھو نا جناب اللہ دا نام تلے پیا ہے اللہ دے محبوب فرماندے نے فرمایا اللہ اپنے فرشتے بھیج دائے اللہ اپنے فرشتے نو بھیج رہا ہے جڑے آن کے اس کاغذ دے ٹکڑے نو اپنے پرانار چھپا لیندے نے پھر اللہ اپنے ولیاں تے دوستاں وچوں کسے نو بھیجدا ہے جڑا رب دا پیارا ہوندا ہے او آن کے رب سونے دے اس پاک نام نو اٹھاندا ہے زمین تو اٹھا لیندے میرے آقا نے فرمایا پہلی گل اس رب دے نائے تلو چان والے بندے نو کی شان ملدی ہے فرمایا اللہ
انہوں اپنے علیشین یعنی اعلیٰ عظمت والے شان والے بندیاں وچ لکھ لیندا ہے، لکھ لینا ہے۔ اور لکھ لین دی گل آ گئی تو میں بالکل مختصر کردا جاواں، عرض کردا چاہواں اللہ دے پیارے ایک پیارے نو آکھیا گیا جا فلانے بندے نو جا کے دس دے اوے بندیا اساں نو تیری کوئی عبادت قبول نہیں آ، اساں تینوں جناب والا رد کرنے آ۔ اس بندے نے خوشی نال جھومنا شروع کر دیتا۔ اللہ دے پیارے نے پوچھیا، اس آکھیا رب تینوں رد پیا کر دے تے تو خوش پیا ہونا ہے؟ اس آکھیا گل اے نہیں، میں تے صرف اے دیکھ لیا وہاں یار دی بارگاہ وچ میرا نام آ گیا ہے، اور او دی مرضی ہے کہ اللہ کریم اس بندے دا نام اپنے صدیقین سچیاں بندیاں وچ لکھ لیتا ہے۔ جڑا رب دا نام چاہے لازمی نہیں کہ مولوی ہوئے، پیر ہوئے، فقیر ہوئے، کوئی بھی ہوئے، غریب ہوئے، امیر ہوئے۔ مولا علی فرمانے نے لوگ اج لکھاں روپے لا کے قاری صاحب ختم پڑھو دعا کرو میرے ماں باپ واسطے، ختم پڑھو دعا کرو، لیکن مولا علی فرماندے نے او طریقہ جدے نال 1 روپیہ بھی نہیں لگدا۔ سونے نبی پاک نے فرمایا تیرا نام سچیاں وچ لکھیا جاندا ہے، اور فرمایا اگر اس بندے دے والدین مر گئے ہون اللہ ایمان نال مرے ہون تے اللہ بخشش کردا ہے، اگر کافر بھی مرے ہون اللہ بخشش نہیں کردا، پر انہاں دے عذاب وچ کمی ضرور کردا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ دوستان گرامی القدر، سونے نبی آقا نامدار مدینے دے تاجدار دی حدیث مبارک سنائیے۔ ساڈا عقیدہ اور ایمان ہے کہ سونے نبی دا فرمان ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، کسے ہور دا بیان چنگا لگے دا ہی۔ اور میں گل اللہ دے قرآن تو شروع کی تھی، اگے نبی دے فرمان سنایا، اور نبی پاک دے صحابہ دے کی طریقہ کار سی۔ اے کتاب میرے سامنے موجود ہے، آپ دیکھ سکتے ہو، میں تفصیل نہیں کرنا چاہنا، وقت بالکل مختصر ہے۔ میرے نبی پاک سرکار دے صحابہ جڑے نے حضور دا کتنا ادب کر دینے، اج اسی کی پہ کرنے ہیں۔ حضرت خالد بن ولید وال مبارک نبی پاک دے ٹوپی بھی سیڑ کے رکھے سن، جنگ میں جاندے سن ٹوپی سر پہ رکھتے سن، تے جدو ٹوپی جنگ میں ڈگ پئی نا، انہاں فرمایا جنگ روک دو، پہلے ٹوپی لب کے آنو۔ میں کہا زور ٹوپی نو لب دیو، آپ نے فرمایا تو پتہ نہیں جنگ دی فتح دا کمال میری ٹوپی دی اندر ہے، مصطفیٰ کریم دے وال مبارک اس ٹوپی دی اندر نے، میں سیتے ہوئے نے جنہوں سر دے ہوندی ہے کہ اللہ جنگاں میں فتح عطا کرتا ہے۔ جی عروہ بن مسعود ثقفی مسلمانہ دی وال کافرہ دی طرف ایک بندہ آیا، عروہ بن مسعود ثقفی، اس کتاب دے وچ واقعہ بیان موجود ہے۔ انہاں آکھیا جا ویکھ کے بھئی مسلمان کی پہ کر دینے ذرا، آیا ویکھیا ویکھ کے مڑ کے گیا، اس آکھیا میری گل سن لو میری جماعت والے ہو، میں تانوں دسنا چاہنا کھلے لفظاں نال کہ تساں مسلماناں کولوں کدے جیت نہیں سکدے، مسلماناں کولوں کدے جیت۔ وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر، سچ فرمایا نا کلندر اقبال نے، آج ہم ذلیل و خوار ہوئے تارک قرآن ہو کر، دوستان گرامی القدر اس آکے نہیں جیت سکدے۔ اس آکے یہ نا ایڈا پہلوان بننا ہے تو ڈردا کیوں پہ ہے؟ بڑے بڑے جناب بادشاہوں نو تکیائی، وزیراں نو تکیائی، سرداراں نو تکیائی۔ اس آکے گل یہ میں بڑے بڑے دنیا دے بادشاہ ویکھے، پر جس طرح دا ادب مسلمانہ دے نبی دا اس کائنات وچ ویکھیا نہ پہلے ویکھیا نہ بعد وچ ہوے گا۔ اس آکھیا میں تے بڑا حیران ہاں، اوے مسلمانہ دے نبی وضو کردے نے، انہاں دے غلام تلے ہاتھ رکھ لیندے نے، جڑا پانی انہاں دے ہتھاں نال لگدا ہے او زمین تے نہیں جان دیندے۔ اوے میں تانوں دسنا چاہنا جڑے نبی دے غلام نبی دے ہتھاں نال لگن والا پانی تلے نہیں جان دیندے، او اپنے نبی دا خون مبارک کتھوں جان دے سن، او جانا دے سن، پر سونے نبی نو او دی تعظیم تے ادب وچ فرق نہ آن دے سن۔ لہذا میں دسنا چاہنا وا اگر چاہندے ہو عزت تے شان تے مقام چاہندے ہو تو پھر آ جاؤ، اگر تسی بھی چاہندے ہو عزت مل جائے تے عزت اسی صورت وچ ملے گی جدوں تسی بھی مصطفیٰ کریم دا کلمہ پڑھ کے غلام بن جاؤ۔ اگر جنت میں جانے کا ارادہ ہے تمامی کا، گلے میں ڈال لو پٹکا سونے مصطفیٰ کریم کی غلامی کا۔ اے تے میں تانوں نبی دے صحابہ دی گل سنائیے نا، توجہ فرمانا ذرا دوستان گرامی القدر، میں قربان جاواں تسی تے میں تے کلمہ حضور دا پڑھنے ہیں نا، اے دے باوجود یا رسول اللہ، یا اللہ، بسم اللہ الرحمن الرحیم، الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ، اے اشتہار آج علماء پیر پیران عظام جائی لا رہے ہیں، پر میں صرف اور صرف ہر محفل تے سوال کیتا ہے، آج تواڈے اگے بھی کرنا کہ تساں اے سوال ساڈا بڑے دور تک میڈیا دے ذریعے پہنچ رہا ہے، انہاں پیراں مولویاں کے ہاتھ جوڑ کے
عرض کرنا چاہنا مہر علی شاہ تاجدار گولڑان آپ نو گواہ بڑھا کے کہ دسو ساڈے مہر علی نے ساڈے بابے فرید نے ساڈے سلطان باؤ نے ساڈے جناب داتا علی حجویری نے خواجہ معین الدین چشتی اجمیری نے حضرت غوث سمدانی نے آپ نے بھی کدے اشتہار لایا سی انہاں بھی کدے بورڈ لائے سن تے اللہ دے بندے جی انہاں نہیں سن لائے تے پھر مننا پوے گا او سچے سن تے پھر حق بنتے اج اسی انہاں پیچھے چلیے تے جے تسی سچے ہو تے پھر آکھو اعلان کرو کہ او نہیں سن سچے او ٹھیک نہیں سن اسی ٹھیک ہاں تے جے کدے او ٹھیک سن پھر حق بندا نے تے میرے مہر علی نے اشتہار نہیں لایا تے رب نے پوری دنیا وچ نام روشن فرمایا فرمایا کہ نہیں فرمایا اوے اللہ نے دسیا ہے جڑا ساڈے ادب واسطے ساڈے ادب کردے ہاں اپنے نائیں دی مشہوری نہ چاہے رب رسول دا نام نہ رلاوے فرمایا او پاویں نہ بھی اشتہار لاوے دنیا پھر بھی انہوں جان دیئے اپنے تے اپنے لے کے پرائے بھی جان دے رہے تے پھر میں عرض کراں گا اللہ دے بندیا ولی وہ ہوتا ہے جو خود بھی ادب والا ہوتا ہے اور ادب کا سبق نبی کی امت کو سکھا کے جاتا ہے کیونکہ ولیاں نہ مذہب ہوئے جنہا نبی دے صحابہ والا ہے جی دوستانی گرامی القدر صحابہ ہو نہیں جنہی گل میں سنا چھڑی ہے اور نبی دے ہتھاں نال لگن والا پانی نہیں تلے نہیں جان دیندے کہ نبی پاک دا نام تے بہت بڑی شان والا ہے سبحان اللہ توجہ فرمائے جی ذرا اس واسطے کر کے اللہ دے ولیوں دے سبق ہے میاں صاحب رحمت اللہ علیہ فرمانے نے بے ادبا مقصود نہ حاصل تے نہ درگاہ ہے کوئی اے پہنچ ادب دے منزل اتے یارا پہنچنا سکیا کوئی چواں یارہ دی نسبت 4 منٹ میں مزید تو ایک گل سنا سا اور اس واسطے سنا سا کہ سانو شرم آ جاوے سانو یا آ جاوے ایمان پکڑاؤ اس واسطے سنا سا کہ اسی تے نبی دے امتیاں اسی تے کلمہ رسول دا پڑھنے ہیں آنے یا رسول اللہ صدقے یا رسول اللہ اسی حاضر ہیں 15 منٹ نہیں بس میں اپنی گل جڑی ہے اسے مکمل کرنا سونے پاک نبی دا کلمہ پڑھنے والے صرف درد دل واسطے اے درد دل نال گل سنا رہے ہیں جی معززین علاقہ بیٹھے نے راجہ گل بہادر صاحب جتنے حضرات بھی تشریف فرمان سارے دن تو میں واقف نہیں اللہ کریم جل شان ہو اس دین پاک میں صدقے عزت عطا فرماوے کیونکہ حضرت عمر کہنے نے نا جناب عمر پاک فرمانے نے ہمیں جتنی بھی عزت ملی ہے سونے مصطفیٰ کی بارگاہ سے ملی ہے دنیا والوں حضرت عمر اپنے ممبر تے خلافت زمانہ بیٹھا بیٹھا رو پہ ٹپے لیا لو میرے والے میں کیوں انہوں نے صحابہ کرام پوچھا سونے کیوں رونا ہے مسلمانوں دا بادشاہ امیر المومنین ہے حضرت عمر کہنے نے میں نے وہ اپنا وقت یاد آ گیا ایک او ویلا سی عمر اٹھ چراندا سی اٹھ قابو نہیں سناندے اج وہی عمر ہے جدوں نبی دی غلامی دا پٹا گلے وچ پایا ادھی دنیا تے بادشاہی پیا کرنا وا اللہ اکبر دسیا نے دلدار قیامت مکی قیامت مدنی قیامت مرحبا تو دوستانی گرامی کو ہن لالا جی تھوڑا بھی دل چھڑا ہو گیا لا لے نعرہ تو ہن بولو ذرا سبحان اللہ راجہ گلبہار صاحب اور جتنے حضرات مہمان آئے میں اپنی طرفوں نجا سفیان مرتضیٰ صاحب کی طرفوں قبلہ مفتی صاحب جتنے بھی مہمان آنا ان سارے طرفوں شکریہ ادا کرنا وا کہ اللہ تبارک و تعالی آپ حضرات آنا بھی اپنے بارگاہ میں قبول فرماوے تخت سکندری پر وہ تھوکتے نہیں ہیں بستر لگا ہوا ہے جن کا سونیا تیری گلی میں اللہ دے پاک محبوب مدینے دے تاجدار دے غلام دسنے نے فاروق اعظم کہنے نے فرمایا ہوئے روندا اس واسطے پیا وا اپنی مقدرہ تے پیا رونا وا ایک او ویلا سی عمر اٹھا نو نہیں سی سوال سکتا آج او ویلا آ گئی نبی دی غلامی دا پٹا گلے وچ پایا تے ادھی دنیا دے بادشاہ بنا پیا اللہ اکبر کبیرہ تو دوستان گرامی اور قدر میاں صاحب دی گل سنا رہا سا آپ فرمانے نے بے ادبا مقصود نہ حاصل نہ درگاہ ہے تھوئی تے پہنچ ادب دے منزل ہوتے یارا پہنچ نہ سکیا کوئی اللہ اکبر کبیرہ تسی تے میں نبی دا کلمہ پڑھنے آلے ہاں تے پیالی گران لے ہو اے دیکھ لو اے جڑے کاغذ ہون نے نا اے تواڈے اے جڑے جس تھلے لتھے ہو نا سارے اے ڈھیر ہے ڈھیر تے اوتے کچھ چیزاں اخباراں تے کاغذ تے چھاپر جلائے گئے نے اے اوتے لکھیا ہویا
ہوا ہے اللہ تم سے کشادگی بخشے گا، ہے جی اللہ کا نام واضح لکھا ہوا ہے، اور آپ صلی اللہ علیہ وآلہ وسلم کی ادب و احترام میں پورا خیال کریں۔ میں تو لنگیا تو میں آ کے مقصود صاحب نو میں کہا جی اے جی کرو اے کاغذ سارے اکٹھے کر لو، سارے ڈرائیور صاحب میں کہا جی یہ کپڑے میرے انہوں نے پکڑا دیو ذرا کاغذ چاہو، کیونکہ میرا دل کہہ رہا ہے اے سٹن والے تے سٹ جڑے نے چلو غلطی نہ سٹے نے، ہیں جی من لینا بھی ایمان ہے بھئی یار سانو نہیں پتہ غلطی ہو گئی، من لینا بھی ایمان ہے نا، آکڑ جانا آکڑ نہ شیطان دا کام ہے، من لینا بندہ ہے مومن ایمان والے دا کام ہے۔ تو سونیا تو لنگے نا تو میرے دل نے آکھیا ہے بھئی لگدا ہے نا کاغذاں تے کوئی پاک نام ضرور ہو سی، میں کہ مقصود صاحب چاہو جدو چاہ کے نہ اتنے آدھے قرآن محل میں آدھے گیا ویکیا انہیں آخیا شاہ جی اے ویکھو باقی نا تو اور بہت سارے لکھے نا بڑا وقت چاہیے بہت سارے کاغذ ہیں پر اللہ دا نام واضح لکھے ہوئے ہیں۔ تے ساڈے حضرت صاحب فرماندے نے کافراں رب دا نام کافراں رب نو منیا نہیں، کافراں رب نو منیا بولو بولو رب نو منیا پر انہاں رب دا نام ایویں رولیا بھی نہیں جویں اسی مسلمان پہ رولنے ہیں۔ بدبختی ہے ساڈی جڑا رب بندے نو گندے پانی دے قطرے تو بڑھا کے شکل و صورت عزت مار جان اولاد دے کے پروان چڑھاوے تے ساڈے حضرت صاحب فرمانے نے سونیا یہ تو اس رب دے نام پکوڑے پا کے ویچے نا تے بڑے افسوس دی گل ہے جڑا رب تیرے نال ماں نال ود پیار فرماوے رحیم کریم غفور الرحیم تے تو اس رب دا نام شیشے صاف کرے ہیں اللہ دے نام نو پکوڑے واسطے استعمال کرے، فرمایا پھر تیری زندگی دا کوئی فائدہ نہیں، تیرے کلمہ پڑھن دا کوئی فائدہ نہیں، وہ تو تے اس نبی دا غلام ہے جس نبی دا ادب اٹھ بھی کر دینے، جس نبی دا ادب جس نبی پاک دے نام دا ادب جس نبی پاک سرکار دے نام دا ادب اگر کسی پچھلی امت دے بندے موسیٰ علیہ السلام نے کلمہ پڑھنے لئے ادب کیتا ہوئے نا اللہ دی قسم ہے رب نو او دا گناہ معاف کیتا، رب نو دی ادا اتنی پسند آئی اس نام محمد نو چمر دی وجہ تو اس بندے دے گناہ معاف کر کے انہوں جنتی بڑھا چھوڑیا ہے، وہ تو اس نبی دا غلام ہے کہ جس نبی پاک دی شان ہے اللہ اکبر کبیرہ امت مصطفیٰ وہ بندے بھی آئے نے حضرت بشر حافی ورگے جڑے حسن شرابی حسن شرابی لیکن جدو گزرے نے زمین تو شراب دے نشے وچ رب دا نام چاہیا نے توجہ فرمانا اللہ اکبر پھر رب نے انہاں دی او عزت کرائی جڑی تو سوچ بھی نہیں سکدا۔ قبلہ فرما رہے سننا کہ ساڈے نبی پاک اللہ دے نام دا اتنا ادب کرتے سن کہ سلام کیے سلام گھر وچ حضور نے آنا پہلے وضو فرمانا حضور نے پھر رب کا نام لینا تے اسی دیکھ لو کی کرتے ہیں حضور نبیاں دے سردار رسولاں دے تاجدار سونے امام الانبیاء معصوم ذات نبیاں دے سردار دی ذات تے پھر بھی رب دے نام دا ایڈا ادب ہے تے سونیا پھر جدو نبی پاک رب دے نام دا ادب کیتا تے رب نبی دا ادب کیوں نہ کراندا اور پھر جنہ نبی دی امت دے وچ پاویں شرابی سی نا پر جے رب دے نام دا ادب کیتا تھلوں کاغذ دا ٹکڑا چاہیا تے رب دا نام لکھیا سی اونچی تھاں تے تو وہ تا کے صاف کر کے رکھیا ہے۔ راتی فرشتہ آیا اس آکھیا اوے بشر حافی رب پہ فرماندا ہی تو ساڈے نام نو معطر کیتا ہی پاک کیتے جناب پانی تو مار کے گندگی لئی اس کاغذ دے ٹکڑے تو رب دا نام جتھے لکھیا ہے نا تے اللہ فرماندا ہی اساں تیرے دل نو پاک فرما چھڑے۔ اور جنہ گلیاں حضرت بشر حافی کہ پیالی والے انسانوں کو عقل ہوندی ہے پر حیوانوں کو عقل بولو بولو حیوانوں کو عقل